اے منقبت پہلی دفعہ اتنے پڑھ رہے ہیں صرف اور صرف جناب دا ذوق زیادہ کرنے واسطے ایک مرتبہ سرکار دی ذات تے درود شریف پڑھو اور جڑے پیچھے دوست بیٹھے نے اگے تشریف لے آؤ کافی بندے باہر کھڑے ہیں بڑی مہربانی اگے تشریف لے آؤ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جڑا چو یاراں دا یار جڑا چو یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں جڑا جڑا سیدھا ٹھر لے بولے سبحان اللہ جڑا چو یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں جڑا نبی دا تابعدار نہیں او دا ہونا بیڑا پار نہیں جڑا نبی دا تابعدار نہیں او دا ہونا بیڑا پار نہیں اصحاب تے اللہ راضی قرآن گواتے قاضی اصحاب تے اللہ راضی قرآن گواتے قاضی قرآن دا فیصلہ چھڈ دینا قرآن دا فیصلہ چھڈ دینا اے مومن والی کار نہیں قرآن دا فیصلہ چھڈ دینا قرآن دا فیصلہ چھڈ دینا اے مومن والی کار نہیں جڑا چوں یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں ایک دوجے دے سب ہیں ولی صدیق عمر عثمان علی ایک دوجے دے سب ہیں ولی صدیق عمر عثمان علی او علی دا کچھ نہ لگدا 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 جن نال صدیق تے پیار آلے ہاتھ بھی سارے دے اٹھے ہاتھ اٹھاؤ اے میں نہیں کہہ رہا مولا علی نے مسجد کوفہ دے اندر مسجد جامع مسجد ممبر دے تشریف فرمانے آپ نے ممبر دے تشریف ہو کے فرمایا او لوگو خبردار میں علی تو آپ نے فرمایا خبردار اگر کسی نے مینوں صدیق تو کہ عمر تو فضیلت دیتی تو میں انہوں 80 کوڑے ماراں گا 80 کوڑے ماراں گا کتنے کوڑے بولو 80 کوڑے ماراں گا جڑا مینوں صدیق تو تے عمر تو فضیلت دے گا یہ کون فرما رہے ہیں سونے علی ایک دوجے دے سب ہیں ولی صدیق عمر عثمان علی او علی دا کچھ نہ لگدا او علی دا کچھ نہ لگدا جن نال صدیق تے پیار نہیں جڑا چوں یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں اور او دیال تے جان نثار کرو انما یرید اللہ لیذہب عنکم الرجس علی البیت ویطہرکم تطہیرا او دیال تے جان نثار کرو او دے یاراں نال پیار کرو او دے یاراں نال پیار کرو دے ورگا گنہاراں دا غم خار ہم درد نہیں غم خار نہیں جڑا چوں یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں جڑا نبی دا تابعدار نہیں او دا ہونا بیڑا پار نہیں سبحان اللہ آخری شعر پڑھ رہے ہیں اس کے بعد میں استادانوں انشاءاللہ خطاب کی دعوت دیاں گا
اور اے شیر سننا کہ انشاءاللہ چون جاؤ گے رکھ یار دے قدماں دے وچ سر سچے نے جتھے صدیق عمر رکھ یار دے قدماں دے وچ سر جتھے سچے نے صدیق عمر سچے نے جتھے صدیق عمر اس تھاں ورگی کوئی تھا نہیں اس تھاں تو ود کوئی جنت نہیں اس تھاں تو ود کوئی جنت نہیں مل کے پڑھو اس تھاں تو ود کوئی جنت نہیں اس تھاں تو ود کوئی جنت نہیں کوئی ایسا گلشن زار نہیں جڑا چاہو یاراں دا یار نہیں او نبی دا تابعدار نہیں حضرت امام زین العابدین آپ کو کسی نے پوچھا حضور سوال کیتا حضور دسو قریب آقا دی بارگاہ دے اندر صدیق دی عمر دا کی مقام سی حضور میں عرض کر دیا حضرت امام زین العابدین میرے نبی دی آل آپ نے فرمایا صدیق دی عمر دا مقام جڑا حج ہوئی سی جڑا حج مقام ہوئی سی مطلب آپ فرماؤں نے کہ ظاہری زندگی دے اندر صدیق پاک میرے نبی دے سجے پاسے رہنے عمر پاک کھبے پاسے رہنے ہون بھی جا کے ویکھ لو صدیق سجے پاسے عمر کھبے پاسے اللہ تبارک و تعالی میری قبول فرمائے اور میں چلاؤں یار شیر زبان محبوب عوام خطیب اہل سنت خطیب نقطہ پیر طریقت آپ پیر بھی نے پیر طریقت رہبر شریعت اللہ نے خوبصورت آواز بھی نائب فرمائی اور خوبصورت عالم دین بھی نے اور اسٹیجہ دے سنیہ دے اسٹیجہ دے مشہور پڑے جانے والا نام میری مراد پیر طریقت رہبر شریعت مولانا پیر محمد ارشد رضوی آپ سے حوالے مائک کرنے ہیں آپ اللہ رب رسول کی پیاری اللہ سنا کے ساڑھے دلوں کو منور فرمان کے ایک مرتبہ ہاتھوں کے نعرہ لگا دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق اب جو کہ اہلِ کئیہ نے تحقیق دے ہاتھ نہیں اٹھے نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ غوثیہ جشن غوث الورا جشن غوث الورا جشن غوث الورا جشن غوث الورا بسم اللہ الرحمن الرحیم اذ يمكر بك الذين كفروا ليثبتوك او يقتلوك او يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين آمنت بالله صدق والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين انتہائی شان و شوکت دینال انعقاد پذیر ہے
تواڈی مانگا دی رونق خطیب اہل سنت حضرت مولانا حافظ طارق محمود چشتی صاحب زیدہ مجدوہ آپ نے ربیع الاول شریف کے اندر خواہش کا اظہار کیتا کہ ساڈا دل چاہتا ہے کہ توں محفل پاک وچ شریف ہو۔ مصروفیات کی وجہ کے نال میں معذرت کی تھی اور ساڈا جڑا وعدہ ہویا حسب وعدہ میں آپ حضرات کی زیارت کر رہے ہیں۔ کچھ میں تاخیر دی نال پہنچیا دھند دی وجہ دی نال میں نماز مغرب پڑھ کے کروں نکلیا سا، یہ نہیں کہ میری عادت ٹائم دی نال پہنچنا۔ تو میں حضرت نو لاہور وچوں نکلن لگیا، جنوں موٹر وے تے چڑھن لگی تے موٹر وے انہاں بند کر دیتا سی۔ تو میں حضرت نو آکھیا کہ اج تسی آپے سار لو، مینوں معافی دے دیو۔ فرمان لگے معافی نہیں۔ تو میں اتنے آن کے ویکھیا کہ دھند واقعی تواڈے پنڈ وچ نہیں۔ تو اللہ دے شکر ہے کہ ابلے آن لگ پے، چلو سنی مان گئے۔ اور حضرت نو میں کیا تسی تشریف لے آؤ، بائی پاس تے چلے گئے۔ تو ایتھے رہن دے باوجود کنارہ انہاں نظر نہیں آ رہے۔ تو باہر گئے، میں یہ گلہ کوئی صرف معذرت جاننا اس واسطے کہ میں آپ حضرات دی کل تاخیر دے کل نال پہنچیا، مجبوری دی وجہ دی۔ شدید سردی دا موسم میں آپ حضرات تشریف فرماؤ، بالخصوص اجدے تے ساڑے علاقہ دیاں رونقاں تشریف فرمانے۔ سردی چ بندہ بیٹھ بیٹھ کے تھک بھی جاندہ ہے۔ اللہ تعالیٰ میری اور آپ حضرات کی سب کی حاضری اپنی بارگاہ قدس کے اندر اللہ قبول فرمائے۔ جڑے جڑے شیرانی سرکار اور سرکار دی صحابہ اور اہل بیت اطہار دی محبت وچ محفل پاک نو سجایا ہے، اللہ تعالیٰ سب نو کربلا معلی براستہ مدینہ منورہ بار بار ویکھنا نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، میں تھوڑا جا ذوق دا عادی ہوں اور سردی دا موسم ضرور ہی، لیکن ٹھنڈے ہو کے نہ بیٹھنا۔ قرآن تو آغاز کروں گا کیونکہ ساڈا عقیدہ ہے ہی قرآن و حدیث والا۔ قصے کہانیاں ساڈا کوئی مقصد نہیں ہے، اگر بیان ہوئے گی تو وہ بھی قرآن کریم نے انہوں احسن القصص آکھے۔ میں جڑی قرآن کریم برہان رشید دی آیت آپ حضرات کے سامنے پڑھی، اس آیت کے اندر اللہ تعالیٰ نے ایک میٹنگ کا تذکرہ کیتا ہے، ایک اجلاس کا ذکر کیتا ہے، اور یہ اجلاس اسلام دے خلاف ہویا، دین دے خلاف ہویا۔ بانی اسلام محسن انسانیت سرکاری کائنات صلی اللہ علیہ وسلم دے خلاف اور دین مصطفیٰ دے خلاف ہویا۔ اور یہ اجلاس دار الندوہ دے اندر ہویا، مکے دی سرزمین تے۔ اس اجلاس کے اندر آئے کون کون؟ سیرت نگارہ لکھیا کہ اس اجلاس کے اندر ابو لہب بھی آیا، ابو جہل بھی آیا، عتبہ بھی آیا، نضر بن حارث بھی آیا، حارث بن عامر بھی آیا، حکیم بن حزام بھی آیا، امیہ بن خلف بھی آیا۔ یعنی بڑے بڑے سرداران قریش اور کافران دی کلغیاں والی شملیاں والے سردار تے چودھری آئی۔ اسلام دے خلاف سازش شروع ہوئی دار الندوہ دیا۔ مانگا منڈی والو، اسلام دے خلاف سازشاں آج شروع نہیں ہوئی ہیں۔ ایک کفر دا ازل تو وطیر ہے، اسلام دے خلاف بولنا، اسلام دے خلاف بات کرنا، اسلام نو مٹان دی کوشش کرنا،
مانگا منڈی والوں ذرا ایک باری للکار پا دینا 100 کوئی سازش کی ہزارہ کروڑا لکھا سازشہ کرے میرے آقا دا دین کدی نیمہ نہیں ہوئے گا دن با دن ذکر مصطفیٰ بلند ہوگا چلا جائے ذکر مصطفیٰ بلند ہوگا جائے کیوں برفانا لکا ذکرہ اے محبوب ہم نے آپ کے لیے آپ کے ذکر کو بلند کر دیا آپ کے لیے آپ کے ذکر کو بلند کر دیا ایمان نہ دسو ذکر اللہ بلند کرنے والا ہوئے تو ذکر ہوئے مصطفیٰ دا اسٹیج بولے گا بڑا مزہ آئے گا بلند کرنے والا اللہ ہے اور ذکر مصطفیٰ بلند کر دیا اے میرے وال تکڑا میں ڈبا پکڑ لیا نا کہ میں انہوں بلند کیتا ہے میں اس نے بلند کیتا ہے کتے نو کیتا ہے تے میں بلند کتے تک کر سکیا جتھے تک میرے ہاتھ دی رینج میں اوتھے تک کر سکیا میں کھڑا بھی ہو جاؤں گا اے شامیانے دنال میرا ہاتھ لگ جائے گا یہ مطلب ہے میرا وجود دی ایک رینج ہے میں اوتھے تک بلند کر سکتا چیز نو ایمان نہ دسو 5 فٹ دا بندہ 5.5 فٹ دا بڑا بھی لمبا قد ہوئے 6.5 فٹ دا بندہ بازو بھی اٹھا لے کہ ٹینٹ تک اس چیز رو بلند کر سکتا ہے اور چپ نہ رہنا اللہ کتنا بلند ہے اللہ سب سے بڑا ہے ہر بندہ کے اندر اللہ اکبر اللہ سب سے بڑا ہے اور بلند و برتر ذات ہے جیڑا ایڈی عظمت والا اینا بلندی سارے جنہوں بلند پہ ماندے رہے اور ذکر مصطفیٰ کتنا بلند کر دیا ہوئے ذکر مصطفیٰ کتنا بلند کر دیا ہوئے تو کریم آقا دا کلمہ پڑھنے والوں فرانس تے کتے لکھ میرے آقا دے خاکے بنا لیں ایک کمینے جتنا مرضی سرکار کائنات دی شان میں گستاخیاں کر کے دین نو مٹانا چاہن جتنا مٹان گے اللہ حضرت فرمانے نے اتنا ہی زیادہ ذکر کرو تاکہ خدا بھی راضی ہو جائے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے بندوق اٹھایا کوئی گل نہیں ہے اس دا جواب پتھر نہ دیتے ایک کوئی کمال نہیں ہے امام اہل سنت فرماندے نے جس کی گستاخی ہوئے او دا زیادہ تو زیادہ ذکر شروع کر بولو او دا زیادہ تو زیادہ اچھا میں ان بنیاد اتنا طبیعت وچ نہ لے جاواں میں آغاز کرنا میٹنگ ہو رہی ہے دار الندوہ کے اندر اے جتنے ندوی نا اس سے دار الندوہ تو چلے اے سلیمان ندوی یا وسام مدر ندوی یہ سارے اونا دی پیدائش نے اے جڑے اہل علم بیٹھے ہو نا اوتے پہنچ گئے ہوتے اے سارے ندوی اسے دا کرتا ترتا نے ساری میٹنگ ہو رہی ہے اسلام دے خلاف فانوس بن کے جس کی حفاظت ہوا کری وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے اگر جی تھوڑا جا سپیکر کھولو وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے میٹنگ ہو رہی ہے اچھا سارے قریش آگئے سرداران مکہ آگئے بٹ صاحب جس لئے سارے آگئے نا تے آن کے بیٹھ گئے تے آراز شروع ہو گئی بھائی تسی کی رائے دیں دیو تسی کی دیں دیو جلسہ کیسا ہے چشتی صاحب آکڑ کے کیا بات ہے مجمع بڑا ہے بھائی مہمانوں تسی کی رائے دیو گے کہنے کے جی مجمع بڑا باز ہو کے ہر بندے دی رائے لئی جاندی ہے اس اجلاس کے اندر رائے دین والے کو پوچھیا گیا رائے دیو بھائی اے اسلام پھیلدا جا رہی ہے پھولدا جا رہی ہے بڑھدا جا رہی ہے چڑھدا جا رہی ہے جیڑا بھی محمد عربی دے متھے لگدا ہے کلمہ پڑھ کے پھر غلامی رسول اللہ دا ہو جاتا ہے یہ بارے کوئی رائے دیو پہلی رائے آئی انہاں کیا یہ ہاتھ پیر بن لو ہاتھ پیچھے بن کے نا کمرے دی اندر بند کر کمرے دی اندر بند کر دیو نہ کسی دے متھے لگے نہ کلمہ کوئی پڑھے اجی پہلی رائے آئی سی اے سٹیج والے جڑے میرے پیٹی پر آؤ نا ذرا تھوڑا جا شابش بھی دیو گے تے چس بڑی آئے گی اجی پہلی رائے آئی نا دروازہ کھڑک ابو جہل نے آکھیا بھی یہ ساڈا اجلاس شروع ہوئے تے
خاص خاص بندے نے اجلاس کے اندر یہ ہن دروازہ کیویں کھڑک پیا جین دروازہ کھولیا ایک سفید داڑھی والے بابا جی سر تے انہیں کھلا پایا امامہ پگڑی بنی اے دستار سجا کے انج لگدا ہے جویں بڑا پکا موحد بھئی تصویر رولن والا بندہ ہے انہاں کیا کلا کلا اجلاس نہ کرو سانو چھڈ کے کلیاں اجلاس کرنے جا رہے ہو سانو بھی شریک کرو گیٹ کیپر نے آکیا ابو جال صاحب یہ بابا ایک آیا ہی بھی شرکت کرنا چاہتا ہے آندھا میں کوئی چنگا مشورہ دیا گا یہ بابا جڑا سی نا یہ بڑا پرانا لانتی سی یہ شیطان ابلیس سی ایک بزرگاں والے روم میں چاہیا تے آن کے کہنے لگا مینوں بھی شریک کر لو ابو جال کہنے لگا صدارت دی کرسی میں دے دینا بابے دا تجربہ بڑا ہے یہ بابا کوئی چنگی گل سنائے گا سانو لو جی ابلیس صدارت پہ کر دے تے مکے دے سردار اے اجلاس پہ کر دے نہیں پہلی رائے آئی کمرے دے اندر بند کر دیو تے انہیں آکھے اگر کمرے دے اندر بند کرو گے تے ابو جالا تین پتہ ہے تیرے ہاتھ وچ سڑ کنکریاں جدوں محمد متھے لگا تیرے ہاتھ وچ کنکریاں نے بھی کلمہ دا پڑھیا اسی کمرے چ بند کر کے تے کی کر لو گے کمرے دے ذرو دیوار بھی دا کلمہ پڑھ لے دوسری رائے آئی انہاں کیا ہاتھ بن لو انہوں سواری تے بٹھا دیو ڈاچی تے بٹھا دیو او دی مہار گردن تے سٹ دیو علاقہ بدر کر دیو علاقے جو نکال دیو شیطان بولیا کہنے لگا پہلی بھی رائے نہیں تے دجی بھی کوئی بہتر رائے نہیں انہاں کیا استاد جی ہویا کی وجہ کی ہے یہ رائے قابل قبول کیوں نہیں انہاں کیا جدر محمد جائے گا نا انہاں راما تو خوشبوما بکیرتا جائے گا جیڑا متھے لگدا جائے گا کلمہ یہ دا پڑھدا جائے گا تیسری رائے آئی یہ میری بنیاد ہے انہوں یاد رکھنا تیسری رائے آئی ایک قرآن ہے قرآن جنہا میں سنا رہا ایک کوئی روایت نہیں سنا رہا پورا آیت کا ترجمہ کر دیا تیسری رائے آئی انہاں کیا ابلیس صاحب اگر دو رائے قابل قبول نہیں ہے تو تیسری رائے میری سن لو محمد نو ماد اللہ قتل کر دیتا ہے نہ رہے بانس نہ بجے بانسری نہ متھے لگے نہ ادھا کوئی کلمہ پڑے جدو اتنی گل کی تھی شیطان بولیا کہنے لگا ہاں اے رائے ٹھیک ہے پر ادھے میں تھوڑی ترمیم کروں گا کلہ بندہ قتل نہ کرے اگر اکیلا قتل کرے گا نا محمد غلام او دے کل بدلہ افسر انداز دینا لے لڑگی اس طرح کرو جتنے بھی قبیلے ہو نا ہر قبیلے دا ایک ایک جوان لے آؤ تلوار لے کے آئی اپنا اسلحہ لے کے آئی تے آن کے محمد کردہ معاشرہ کر کی اگر 70 افراد قتل پہ شامل ہو جان گے نا تے پھر 17 کو انہاں دا بدلہ لینا مشکل ہو جائے گا لو جی اے رائے آئی اللہ تعالیٰ نے محبوب نو اس اجلاس کو خبردار فرما دیتا سے کہیے سبحان اللہ میں پڑھنا قرآن جڑی آیت دا میں غلط کیتی ہے کس آیت دا ترجمہ کیتے قرآن کریم سماعت فرماؤ خالق کائنات نے ارشاد فرمایا اللہ فرماتا ہے اِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ تینی رائے آئی کہ تینہ کے بریہ انگلیاں دے نشان دیکھنا خالق کائنات نے ارشاد فرمایا اِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ نبی انجلی قرآن دی عظمت یہ سارے کھل کے آکو سبحان اللہ ایک کہنے لگا قتل کر دیو ایک کہنے علاقہ بدر کر دیو ایک کہنے کمرے بند کر دیو اللہ پاک نے اس میٹنگ دی خبرداری محبوب نو کروائی جبرائیل نے ہتھوں جبرائیل آمین آ گئے آن کے عرض کر دینے سونیا تیرا رب سلام پیا کہندے السلام علیکہ یا رسول اللہ
جبرائیل سرکار دی بارگاہ دے اندر آ گئے آن کے عرض کر دینے سونیا تیرا رب آراد کر دیا تیرا رب آرڈر پیا کر دیا یہ پروگرام بڑا رہنے قتل دا ارادہ پہ کر دینے سونیا یہ تو ہجرت فرما جاؤ نا یہ مکر پہ کر دینے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. اچھا عقیدہ ترجمہ پلا کی مفسرہ نے کیتا ہے جب وہ مکر کر رہے تھے جب وہ میں آجا نا تاڑے ذوق پہ بھی نو پتہ ہے سمجھ لگی آجا نا میں ذوق پہ سنیو اے ہی ساڑا شکوا رہنا تواڈی نال بابی بوٹے دی شیر سناؤ تو سر بھی ہلانی نے نالے تو نوٹ بھی شکڑے تے جنہوں سے قرآن پڑھیے تو نیندر آ جانا اچھا وَيَمْكُرُونَ جب وہ مکر کر رہے تھے کچی بات کرا میں نے اسے چوکی تے لٹکا کے گولی مار تے جی حق بات کرا تے گولی نہیں آکا گا تو بھی نبی پاک دے غلامہ دا غلام بن گیا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ جب وہ مکر کر رہے تھے انہا ترجمہ کیتا ہے اللہ بھی مکر کر رہا تھا اگر ترجمہ نہ وکھاما تے مہو منگیا نام دیا گا یہ بندیاں دے پیچھے جا کے نماز نہ پڑھیا کر ترجمے دینال تخریب کاری کی تھی جنہا ترجمے دینال دیا تحریفہ کی تھیاں وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ جب وہ مکر کر رہے تھے اللہ بھی مکر کر رہا تھا مانگا منڈی دے غیور مسلمانوں پڑھے لکھے چہرے نظر آ رہے ہیں اتنے میں ترجمہ امام اہل سنت دا کراں گا آپ نے فرمایا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ جب وہ مکر کر رہے تھے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا اللہ خفیہ تدبیر فرما رہا تھا حالانکہ لفظ ایک جیسے نہیں سجنوں جب وہ مکر کر رہے تھے اللہ خفیہ تدبیر کر رہا تھا ہلکی جی تو اور دے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا بس ایسے ہی وجہ جو کلیہ خطیب تقریر کر دی گئے نا زیادہ تو پھر انہوں ذوق لڑا آ جائیں گا میں تو پھر مجمع ملنا رہ جائے گا جب وہ مکر کر رہے تھے مار دیو اے جملہ میرا پیار دینا سننا اے مکر سی نبی پاک نو علاقہ بدل کر دیتا جائے نبی پاک نو کمرے دے اندر بند کر دیتا جائے نبی پاک نو علاقہ بدل کر دیتا جائے یا بعد اللہ قتل کر دیتا جائے ایک کافران دے مکہ بکر سن اللہ دا قرآن بیان کر دا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ جب وہ مکر کر رہے تھے کنا بات چکن والے مولویاں نے ترجمہ کیتا ہے انہاں کہ اللہ بھی مکر کر رہا تھا حضرت نے فرمایا اللہ بھی شان مکر کرنا نہیں ہے انہاں ترجمہ یہ بھی کیتا ہے وَمَا كَرُوا مَا كَرَ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ بہت بڑا مکار ہے ماد اللہ یہ جے بندیاں دے کل بچے کا دے واسطے داخل کرا دیو یہ جے بندیاں کل جا کے نمازہ کا دے واسطے ادا کر دیو اعلیٰ حضرت نے فرمایا مکر کرنا اللہ کی شان نہیں جب وہ مکر کر رہے تھے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا اللہ بہتر تدبیر فرمانے والا ہے اسٹیج والے مہمانوں آکو سبحان اللہ جنہوں کروں ووٹ لبنا وہ بار بھی کامیاب تھے بار اچھا یہ ہوں قرآن دا ترجمہ کہ میں اگر اتھی روانا اتھی تے سردی بڑی یہ بلے آ رہے ہیں ماشاءاللہ پاڑے والی رحمت دے بلے نہیں سی آئے جب تک میں نہیں آیا میں آیا تے رحمت دے بلے بھی آگے نے کہو سبحان اللہ مولانا ظفر علی بولے کہنے لگے آپ نے فرمایا نور خدا ہے کفر کی حرکت حرکت پہ نظر نور خدا ہے کفر کی حرکت پہ نظر تو سے یہ چراغ بجھایا نہ جائے گا تو سے یہ چراغ بجھایا
पिंड सुन्नी ते नहीं मांगा मंडी दे नारे रिसालत अच्छा सारे रल के काफर फूका मारन साडी नबी दा शान घट सकदा बोलो शान घट सकदा साडे जट्टां दी जुबान विच लख कसाई इकट्ठे रल के आखे ना मर जा मर जा मर जा तेरे चुक के खड़ीए ते कसाईयां दे आखियां कदी कट्टे नहीं मरे हैं कसाईयां दे आखियां कदी कट्टे नहीं मरे मौलाना जिन्ना मर्जी रौला पा ले ये दिन ब दिन जिक्र बढ़ता नजर आएगा लो जी हुण अल्लाह पाक ने फरमाया जब वो मकर कर रहे कैसन मकर अल्लाह खुफिया तदबीर अल्लाह जैसी किसी की तदबीर हो सकती मेरे नबी पाक दा हुजरा मुबारक बारक बार अल्लाह सब नु देखना नसीब फरमाए खाना काबा स्टेज वालियो ये पिंड दे अंदर मांगा मंडी दे अंदर अम्मा अल्लाह दे फजल करम दे नाल आशका दा मजमा खटा खजमा शाग बैठी हुई ने ओ जनाब जगह जिस जगह दियां अल्लाह पाक ने कसमां उठाईयां अल्लाह पाक ने फरमाया मक्के वादियां नु कुछ ना दिया रे लेकिन ए मक्का शहर मेरे आका दी वलादत गाह वाला शहर है अल्लाह कुरान विच बयान फरमांदा इन्ना अव्वल बैतिन वुदिया लिन्नासी लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन अल्लाह पाक ने फरमाया महबूब के मकर कर रहे तुसी हिजरत फरमाओ बोलो तुसी मेरे नबी पाक दे कोल कौन ने या मुस्तफाए या मेरे नबी दा वीर मुर्तजा या मुस्तफाए या मुर्तजा तकरीर समझण वाली है हथी पैण वाली ये हथी पैण वाली मैं वो भी रखी वो भी है मेरे को अंदर मेरे नबी पाक के कमरे के अंदर या मुर्तदा असुल्ला अली मेरे नबी दा वीर अली सहाबा दा मुशीर अली अला असा सुनिया दा पीर अली सरकारे कायनात दी बारगाह दे अंदर मौजूद तो में सरकारे कायनात ते और मौला मुर्तदा शेर खुदा हैदर करार आका करीम दी बारगाह दे अंदर हैदर करार ने सरकारे कायनात ने फरमाया अली या रसूल अल्लाह फरमाया अली रब्बुल आलमीन ने मैनू इजाजत दे दी है ये तो हिजरत करन दा ऑर्डर फरमा दिता है ए प्यारे हैदर करार तेरा की प्रोग्राम है आका जानी मैं भी नाल नाल जावांगा सोनिया मैं भी नाल जाना चाहना सरकारे कायनात ने फरमाया अली ये जेड़े तेरे नबी दे खून दे प्यासे ने अली ये मेरे दुश्मन ने तेरे दुश्मन नहीं है अली ये मेरे दुश्मन ने थोड़ा जा तुसी कदी मुतालिया करन लग पो ना ये तेरे दुश्मन ये मेरे दुश्मन इन्हां तीनों कुछ नहीं कहना ते नाले ये मैनू खून दे प्यासे जरूर नहीं इन्हां दी अमानत मेरे कोल ने किबला चिश्ती साहब 18 साल दी उम्र मेरे नबी हौली जी को सुभान अल्लाह किसी परेशानी ना आ जाए समझ लगे 18 साल की उम्र साढ़े 18 साल की उम्र विच भी इत्थे हुण मैं उम्र वेख के तुसीं आखो ना 10 मैं तुहानूं दस देना इत्थे ही अलामा आ जाए हुंदे समझ लगी साडे मां बाप दे कोल अलामे आउंदे ने साडे अलामे आउंदे ने 18 साल की उम्र मेरे नबी पाक नारे गूंजे सर पे मक्के दी दरगमियां ते मक्के दी वादी दे अंदर मेरे आका दी शान दा नारा गूंजदा सी मुहम्मदुन सादिकुल वादुल अमीन इदे वर्गा अमानत दा अमीन कोई नहीं इदे वर्गा वादियां दा पक्का ते सच्चा कोई नहीं ए जेड़े खून दे प्यासे सन सरकार दे कोल अपनी अमानत रखियां होईयां सन सरकार दे फरमाया अली अगर तू भी मेरे नाल चला गया ते ए प्यारे हैदर करार इना काफरा रौला पाने रातों रात नबी साड़ियां अमानत लेके चला गया मैं अमानत लोगां दियां पहुंचाण वाला वा लोगां दा हक खाण वाला नहीं लोगां दा हक देण वाला वा ए प्यारे अली
اے تو جناب انہاں دی امانتاں لے لے حضرت مولانا طارق محمود چشتی صاحب میں تہاڈی موجودگی جملہ کہنا چاہنا کہ ہے بڑا باریک نقطہ ہے سرکار نے فرمایا علی اے فلانے دی امانتی اے فلانے دی امانتی اے فلانے دی امانتی امانت لے لے میں جانا وا اے نال سبد کپڑا لے لے نبی دے بستر تے لیٹ جا میرے بستر تے لیٹ جا علی صبح ہوے گی امانتاں دے کے تو بھی آ گئی میرے پیر مولا علی کہندے نے جتنی میٹھی نیندر مینوں ہجرت والی رات آئی زندگی جیڑی میٹھی نیندر میں سچائی لائی بات سمجھ آئی ہے کہ نہیں آئی جنی مٹھی نیندر مینوں اس رات آئی ہے زندگی دی کسے رات ایڈی مٹھی نیندر مینوں آئی نہیں اللہ کسی رات میں نیندر آئی بولو نیندر آئی میں پوچھیا پیارے حیدر قرار لو جی میں بزرگاں دی نگاہ دا فیضان دے نال جملہ کہنا چاہنا پیارے علی ایڈی میٹھی نیندر تو اس رات کی نہیں آ گئی اور تسی میں بول کے دسنا 70 کافر باہر یا دشمن باہر ہون تلواراں بھی کول ہون تے بندے نو اندر نیندر آن دی بجائے خون سکدا ہے خون گھٹدا ہے وزن گھٹدا ہے کمزور ہوندا ہے ایک ملک ممتاز قادری سی جدا خون گھٹیا نہیں بلکہ جسم ودیا خون گھٹیا نہیں ودیا کہندے 14 کڑیاں آئیاں مینوں جیل دیاں سلاخاں دے اندر حسنین دے نانے دا دیدار ہویا مانگا منڈی والیو اے جڑیاں چھلا پیاں ہوندیاں نے تھوند دیاں میں دعا کرنا اللہ تعالی ایتھے بیٹھیاں دیدار مصطفیٰ نصیب فرمائے تے قبلہ باغیاں میں تعالی جے سونا آوے تے آکھاں گے سفلی اولاری سونا ماہی ملی تے میں گلی وچ پا لیا مٹھی نیندر میں نبی دے بستر تے سو جانا وا ہے تے قرارے دی مٹھی نیندر کیویں آ گئی تو پتہ بھی ہے پاک دشمن آ گئے پھر اندر مٹھی نیندر کا دے واسطے سو گئے آپ نے فرمایا تا مٹھی نیندر سو گیا اگے زندگی دیاں راتاں ہے تے قرار ساری یار کدی نہیں سوندا ہر ویلے اللہ دے خوف تو ڈردیا رہنا ہر ویلے یاد الہی کردیا رہنا پتہ نہیں کیڑی کھڑی موت دا فرشتہ نہ آ جائے کسے کھڑی موت دا فرشتہ نہ آ جائے ساری رات علی جاگدا رہندا ہے اج میں میٹھی نیندر سو گیا مانگا منڈی والیو ذرا علم دوستی دا ایک باری پتہ دس دینا کہ اسی علم دوستی بھی رکھن والے ہاں حیدر قرار کہندے نے اج میٹھی نیندر میں سو گیا میں عالم تصورات وچ پوچھیا پیارے علی جی اس رات سونا موت دا خوف نہ رہیا اس رات سونا اللہ دا ذکر یاد نہ رہیا آپ نے فرمایا ذکر تے یاد دی لیکن میٹھی نیندر میں اس واسطے سو گیا اج رات دی زندگی دی گارنٹی حسنین دا نانا مینوں دے گیا سی اگے تے میں رات سوندا نہیں سا اس واسطے پتہ نہیں فرشتہ کیڑے ویلے آیا اے جڑے چپ کر کے بیٹھے ہو مینوں کی لگدا ہے اے جڑے چپ کر کے بیٹھے ہو چوم مار کے مینوں لگدا ہے کہ بمب مارن والے تے نہیں کوئی برود والے تے نہیں یا کوئی سکرات کاری ہو گئے نہیں تے ندا دا فرشتہ نیڑے نیڑے آ جے اکھاں بٹھیاں ہی رہ جاندی ہے کھلیاں رہ جاندی ہے مینوں لگدا ہے پیا لیکن تہاڈا قصور کوئی نہیں بابا ٹھنڈ جڑی ہے بندے نوں لب نہیں کھولن دیندی
کہ مولانا نالے ٹھنڈا پانی پیوی جانتے نالے عشق رسول دے حرارے نظر آ رہے ہیں. یہ نہیں میں آکھاں گا میں کمزور ہاں, یہ نہیں آکھاں گا میں تھک کے آیا اک کے آیا. عشق رسول دی گرمی پیدا کر دے جاؤ, ساری رات بھی بیت جائے, ارشد رضوی بیان کرتا چلا جائے گا. اور حیدر قرار بولے کہنے لگے زندگی دی گارنٹی آمنہ دا لال مینوں دے کے چلا گیا ہے. اور اے جڑے میرے علماء بیٹھے ہوئے نے, میں انہاں دے دامن دے سہارے نال کہنا چاہنا, یہ کہندا نبی کل دا علم نہیں جاندا, نبی پل دا علم نہیں جاندا. سرکار فرماندے نے علی صبح ہوے گی کہ تو فنا فلاں دی امانت دے کے تو بھی پیچھے آ گئی. حیدر قرار نو چاہیدا سی نا, حیدر قرار کہندے سونیا تانوں تے پل دا پتہ نہیں تے تسی کہہ رہے ہو سویر ہوئی گی. علی کا یہ مطلب ہے مولا علی دا یہ عقیدہ ہے میری زندگی دے آخری انجام نو بھی حسنین دا نانا جان دا. بولو حسنین دے نانا جان دے نہیں. اچھا اور سرکار مولا علی کے اندر میری گارنٹی زندگی دی سونا دے گیا. علی پاک تو انہوں گارنٹی کی ملی, فرمایا جے میری کبھی صبح نہ ہونی ہوگی حاضر ہو نا, جے کدے میری زندگی دی صبح نہ ہونی ہوندی آمینہ دا لال منو امانت دین لگیاں کہندہ ہی نا. یہ جڑا کہنا ہے نا صبح ہوئے گی تے امانتہ دے کے امی آ جائے, یہ دا مطلب ہے آج رات علی دی موت نہیں آ سکتی تو کھلے دل سو جا, تیری زندگی دی گارنٹی کملی والا دے گیا. میرا کملی والا گارنٹی دے گیا ہے. میرے پیر مولانا حسن رضا بولے آپ نے فرمایا بندہ مٹے جا یہ لایا کعبے تو بردہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے گویا کا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے گویا کا منڈی دے گئی. اور مسلمانوں سرکار علی پاک نو کافراں دی امانت دتیاں. کافرہ دی امانت کدے سپرد مولا جڑا علی دا منن والا کھل کے بولے مولا مولا علی دا نام لئیے نا سینے وچ نور ہوندا ہے. صحابہ دا نعرہ ماریے تے وہ نور مضبوط ہو جاتا ہے. سمجھ لگی جی. اچھا مولا مولا نبی پاک کا دور سے ما کننا نعرف المنافقین الى عہد النبی صلی اللہ علیہ وسلم الا بسلام. منافقین دی تین نشانیاں سن, انہاں نشانیاں جو ایک نشانی یہ سی باب بغضہم علی ابن ابی طالب. مولا علی دا نام ہونا نا تے متھے تے وٹ پے جانے. ایتھے وٹ والا کوئی نہیں ہے, ایتھے محبت رسول والے بیٹھے ہوئے. اسی تنقید والے نہیں, اسی تعریف والے ہیں, اسی محبت والے ہیں, پیار والے ہیں. اسی فرود والے نہیں, اسی درود والے ہیں. اسی انکار والے نہیں, اسی پیار والے ہیں. اللہ دے فضل و کرم دے نال اور جملے میرے لکھے جانا کہ اپنے دلاں دی تختیاں تے نوٹ کر دے چلے جانا. سرکار کائنات نے کافراں دی امانت علی نو عطا فرمائی. اللہ کریم نے فرمایا سونیا امانت دا امین بنانا حیدر قرار نو. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے کافراں دی امانت علی دے سپرد کیتیاں. کافراں دی امانت علی دے سپرد تے رب دی امانت ابو بکر دے سپرد. جے تسی نال نال چلو گے نا نال کافراں دی امانت علی دے سپرد تے رب دی امانت کملی والا. فرمایا پیارے علی اج تساں محافظ نہیں بننا, اج او یار دنیا جس یار تے محمد نو مکمل اعتماد ہے. اسی یار ہو دیاں گے, اسی ایک آنکھ دے نال نہیں منیا, دو اکھاں دے نال منیا. اللہ دے فضل و کرم دے نال ڈیرے وال ویکھنا اساں انج کر کے نہیں منیا, انج کر کے نہیں منیا. انارکلی ساڈی سی نا لاہور دی انارکلی, تسی تشریف لیاؤ چاہ بھی پیاں گے انارکلی شہر بھی کراواں.
تے بندہ سی کوئی کانا یک چشمے کو انارکلی ٹریا جائے واپس آیا انہاں پوچھیا انارکلی ویکھی کی او کیڑی کیڑی شے ویکھی ہے انہاں کہا انارکلی ہے تے بڑی کمال دی بازار ماشاءاللہ ہر ورائٹی موجود ہے پر جدوں گیا نا او ایک پاسا اے بند سی جدوں میں واپس آیا دوسرا پاسا بند پتہ نہیں وجہ کی ہے اسے درد دل والی آکھیا اوے انارکلی دا بازار بند نہیں تیرا اپنا بازار بند ہویا پیا بندے دا اپنا بازار بند ہوئے صحابہ تے اعتراض نہ کر حیدر قرار دے لالا تے اعتراض نہ کر پیار دے نال منیا کر ساڈیاں اکھاں ویکھنا دینا اساں سچی اکھ دے نال ابو بکر نوں منیا اساں کھبی اکھ دے نال پیارے علی المرتضی نوں منیا ایک ہاتھ دے اندر قرآن پکڑے تے ہاتھ دے اندر جناب بخاری شریف پکڑی ہے اللہ دے فضل و کرم دے نال اسی پکڑ کے آنے ہاں ساڈے کملی والے دا اچھا ایک باری ہاتھ تک کھڑو کرو جو صحابہ دی بننے والا میرے دو میں کھڑے رکھ رہا میں سٹیج والی ویڈیو بنا کیا بات ہے سلامت رو ہاتھ تھلے کاغلا خطیب اسلام پیر سید شبیر حسین شاہ صاحب دی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن چوک وچ کھلو کے جھوٹ نہ بولو مسجد وچ کھلو کے تے بالکل نہیں بولنا چاہیے چوکاں وچ بھی نہیں بولنا چاہیے ہن جویں تساں محبت نال اظہار کیتا نا سارا شعر میرے تے رہن دیو بڑا سوہنا آکھیا جی پتہ تے لگے مانگے والیاں دا ذوق کیسا آکھو میرے کملی والے دا کیا بات ایک باری پھر بولے آجے ساڑے کملی والے دا علی دے سپرد کافران دی امانت نبی دے کولو رب نے کروائی فرمایا سونے تو میری امانت اسا تینوں ادھر ٹوراں گے جس یار تے مکمل اعتماد تو جی نبی کریم صلی اللہ علیہ وسلم علی المرتضی امانتہ دیتی ہیں فرما علی میرے بستر پہ سو حضرت جی مولا علی سرکار دے بستر پہ بیٹھے مولانا نعیم الدین مراد آبادی اعلیٰ حضرت خاص خلفاء چہتے شگرد تے مرید ایک دن عرض کر دے جنہ حاشیہ لکھی ہے کنز الایمان آپ بولے کہنے لگے حضور میرا دل کر دے میں تواڈی مسند تے لیٹنا چاہتا اللہ حضرت فرمان لگے نعیم الدین بیٹا مسند لگی لیٹ گئے مولانا نعیم الدین مراد آبادی جا کے لیٹن لگی نا تے اجے لاکھ کی بسترے نال لگے دوڑ کے آلہ حضرت کی خدمت چاہتا آپ نے فرمایا بیٹا نعیم الدین لیٹیا سے جی حضور لیٹیا سے لاکھ لگ گئے فرمایا کیا محسوس کیا ہے عرض کی تھی قبلہ اجے میرا وجود ہی بسترے نہ لگ گیا میرے جسم دے بال بچوں اللہ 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 دیا سربان آن لگ پیا آوازہ شروع ہو گئی یہ بستر اعلیٰ حضرت امام احمد رضا نبی دے غلام دا جی غلام دے بستر دا یہ عالم ہے میری سرکار دے بستر دا کی عالم ہو حیدر قرار نبی پاک دے بستر دے لیٹ گئے شبت چادر لے کے حیدر قرار لیٹ جاندے نے اے جملہ سٹیج والی ادھر تواڈی نظر کرنا چاہنا وا حیدر قرار نبی پاک نے اپنا بستر عطا کیتا اور سبز رنگ دا کپڑا دے کے فرمایا علی لیٹ جا میرے بستر تے لیٹ جا آرام کرنا میرے بستر تے ایک یار یا اپنا بستر عطا کیتا تجھے یار نو سبز گنبد عطا فرما چھڑیا اے فیصلے میری سرکار دے نے اے ساڈا
फैसला नहीं जेड़ा मेरा फैसला वे तू इनकार कर दे। एक यार नो बिस्तर दिता, एक यार नो बिस्तरे वाला अल्लाह पाक ने अता कर दिता। सरकारे कायनात ने फरमाया प्यारे अली मेरे बिस्तर ते लेट जाना जरा। हुण मैं इत्थे जुमला अर्ज करना चाहना। अज दा मलंग रौला पा के आंदा जी बिस्तरा ते हैदरे करार नु मिले आना। मैं कहा जी बिस्तरा ते मेरी सरकार ने हैदरे करार नु अता कीता। आखिरी वेला मेरे नबी दा आया, सरकारे कायनात ने अजान दी आवाज सुनी सुनी सुनी। सहाबा बैठी हुई नहीं, सफा बन के सहाबा बैठी हुई नहीं। बिलाल पाक आए, आका जानी ने फरमाया प्यारे बिलाल सहाबा आगे नहीं के नहीं, आका जानी ਤੁਹਾਡਾ इंतजार हो रही है। सरकार ने फरमाया जाके ऐलान कर मुरू अबा बकर फलयुसल्ली बिन्नास, मुसल्लिम देख लो कि अबू बकर नु आको नमाज पढ़ाए पढ़ाए पढ़ाए। सुभान अल्लाह। आप हजरात मोहब्बत न सुन रही हो यकीनन बीबी आयशा सिद्दीका कोल बैठी आप दी अख च नाम आ साडी मां दी अख मेरी हुमैरा रोई क्यों? आका जानी मेरा बाप बड़ा रकीक कल्ब दिल दा मालिक है। आज किसी दलेर बंदे नु खड़ा करो मुसल्ले ते, मेरा बाप ਤੁਹਾਡਾ खाली मुसल्ला देख के बर्दाश्त नहीं कर सकेगा। मेरी सरकार ने फरमाया मेरी आयशा आज मेरा खुदा ते तेरा मुस्तफा अबू बकर तो सवा किसी ने मुसल्ले ते नहीं देखना चाह रहा। बिस्तरा दिता हैदरे करार नो, मुसल्ला दे दिता यारे गार नो। ये फैसले मेरी सरकार दे ने। अखा मीट के मनिया कर और अखा मीट के मन के आख्या कर मेरे कमली वालेगा हरे यार बोलो मेरे कमली वालेगा सरकार निकले निकले विचू या अल्लाह दरवाजा खोला 70 काफर ने बाहर और हर बंदे ने अल्लाह दो अखां अता की। अंदर कल्ला गुलाम सरकार दा दीदार कर दे ते बाहर 70 खलोते दो दो अखां रब ने दित्ती है। दो दो लाइटा ने 140 डेले इकट्ठे करो अखां इकट्ठियां करो नहीं वेख सके। अंदर दो ही रज रज के वेख रही आका करीम का जमाल वेखदियां पईयां ने। सरकारे कायनात दा दरवाजा खुलिया, रब्बुल आलमीन हिजरत दा आर्डर ते आ गया। रब्बुल आलमीन बाहर निकला, काफिर ने बाहर तलवारां लेके खलोती हुए अल्लाह करीम ने फरमाया वल्लाहु यासिमुका मिनन्नास, सोनिया तेरा रब तेरा मुहाफिज है। सोनिया मुट्ठी भरी मट्टी दी ते जरा उठा मट्टी ओदे ते दम कर कर कर। नबी करीम ने ऐनी मुट्ठी भरी इंज दम कीता। सरकार ने इंज मुट्ठी भर के ना ओदे ते फूक मारी ना सीरत नगारा लिखी ओदे ते जो पढ़िया वो मैं पढ़न लगा। अल्लाह करे दम आ जाए तुहाडे ते भी ते ए जेड़ा ना सीना मुनव्वर हो जाए। जदों सरकारे कायनात ने दम फरमाया फरमाया यासीन वल कुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिन मुस्तकीम। मार के दरवाजा खोल गया या अल्लाह सामने सुट्टा ते इधर वाले बच जान, इधर सुट्टा ते इधर वाले बच जान, पीछे सुट्टा ते सामने वाले बच जान। फरमाया सोनिया मुट्ठी इन्हां वल फेंकना तेरा काम है। कुदरत दी करिश्मे वेख लई तेरा रब दा निजाम देखी कैसे। तो जी सरकार ने मुट्ठी भर के ना उन्हां वल सुट्टी ते सारे अखां ते रख के बह गए। इंज समझ लो कुफर दे जवान जेड़े सन नबी पाक नूं माज़अल्लाह मारन वास्ते आए सारे अखां फड़ के बैठ गए। कहन लगे रहमत वेख लो मुसलमानों दा नबी ये ते कहदा सी मैं रहमत ते ए साडे अखां भी ले गया, साडियां अखां दा नूर खत्म हो गया। सरकारे कायनात दा कलमा पढ़ने वाले जो सरकार दी रहमत ते इतराज आया अल्लाह पाक ने फरमाया खबरदार ओ काफिरों मक्के दियो ये ना के अजे नबी पाक की रहमत ते इतराज ना करे अजे फमारो मैता इधर मैता वाला किन अल्लाह हरमा ये याद दी रमी नहीं
یہ تے رب تعالی دی رمی ہے یہ محبوب نے نہیں پھینکی آئے رب العالمین نے مٹھی پھینکی ہے یہ پھینکنا نبی دانی خدا دا پھینکنا ہے ثابت ہویا سرکار نے مٹھی بھر کے کافر عمل چھٹی اللہ پاک نے فرمایا میرے یار دا پھینکنا نہیں رب دا پھینکنا ہے ادھا مطلب ہاتھ مصطفیٰ دا ہے خدا اپنا ہاتھ کہہ رہا ہے اپنا ہاتھ کہہ رہا ہے جی ہاتھ دا کی عالم ہے کہ سارے وجود دا کی عالم ہے سرکار دی عظمت کیسی ہوگی لو جی سرکار کائنات یاسین پڑھ دیا لنگے کسی نو نظر بولو نظر ساڑھے قصور پورے قلعہ لچمن سنگھ ایک کانفرنس ہوئی سی اس کانفرنس دے وچ انہاں دے مولوی نے سوٹیاں ماریاں کرسی دے تھلے انہاں کہ ویکھو کتے انہاں دا داتا ایتھے تے نہیں بڑھیا انہاں دا داتا کتے کرسی تھلے تے نہیں گئے بمب پھٹیا مولویاں دے پکھ وچ تاراں تے جا کے اڑے نظر آئے یارو تمسخر کرنا تے مسخرے پن کرنا نبی نظر بھلا کینوں ہوندا ہے جیدا سینہ سرکار دے نال پیار دے مدینہ بنیا نظر آئے نبی نو ویکھن واسطے اکھ ابو بکر دی ہونی چاہیے قبلہ چشتی صاحب سرکار نکلے کسے کافر نو نظر نہ آئے ہن کہندے جی نبی ہے تے سانو بتا دیو میں کیا داد کیا نظر نہیں آیا تے ہن کتے نظر آئے گا دوتیا پوتیا نو کتے نظر آئے گا اعلی حضرت نے ایویں نہیں فرمایا فرمانے آنکھیں والا تیرے چوپن کا تماشا آنکھیں والا تیرے چوپن کا تماشا پاکیاں نکل گئے کسے کافر نو نظر نہیں آئے سرکار جا رہے ہیں ایک کدھر جا رہے ہیں اے میرے وال ویکھنا سرکار اپنے کاشانہ مبارک تو نکلے جاندیاں جاندیاں اوے کالیو اوے ملنگو اوے مولویو اوے پیرو ویکھو نا چودھریو امیرو غریبو ویکھو نا اے میرا جملہ پیار دے نال سن لا اے میرا پیار دے نال جملہ سن لیا جی ذرا سرکار کائنات جو نکلے سرکار کدھر جا رہے ہیں ایک گلی دا موڑ کدھر مڑدا پیا جدھر عائشہ دے باپ ابو بکر صدیق دا کھارے ملنگو رال کے ڈکو تے صحیح نبی ادھر نہ جائے نبی ادھر نہ جائے ڈکو ذرا سرکار کائنات ادھر نہ جان سرکار بڑے مان دے نال چلدیاں ابو بکر دے دروازے تے گئے یار دے دروازے تے گئے مانگا منڈی والیو جدوں اوکھا ٹائم آئے اودوں اس یار دے بوئے تے جائیدا جدے تے مکمل یقین ہوے ثابت ہویا سرکار نو حیدر کرار تے بھی یقین سی سرکار کائنات نو یارے گال ابو بکر تے بھی مکمل یقین سی جا کے میرے نبی نے دروازہ کھڑکڑایا میرے بلے کھڑکایا نا پہلی باری ہاتھ لگایا کہ انج لگدا جی کنڈی لگی بولو کنڈی لگی نہیں دروازہ کھل گیا جدوں دروازہ کھلیا نا ابو بکر اس تاڑ وچ بیٹھے سن تاڑنے والے بھی قیامت کی نظر رکھتے ہیں ننگی پیری دوڑے ست بسم اللہ جی آیا چشتی صاحب نے ذوق نہ پیدا کریے سٹیج والے میں مائک پھڑ لیا اور چپ کر کے بیٹھا نا یا او نہیں یا میں سمجھ لگی جیسی برادری دے جاٹا بندے تھوڑے جے ہن دیسی گلاں بھی کر لئیے کئی بندے بڑے کھراٹے ہوڑی ہوڑی نہ ماریا جی لو جی سرکار دے دروازے سرکار یارے گاہ دے دروازے تے آ گئے ابو بکر آگے آ کے ہاتھ بن کے آ رہے ہوں گے یہ کہاں نصیب میرے کہ تو یہاں پہ چل جے آتا کہ کہاں نصیب میرے کہ تو یہاں پہ چل جے آتا اس جذبائے محبتی میرے کام میں آ گیا ہے میرے دل کی دھڑکنوں میں میرے دل کی دھڑکنوں میں تیرا نام آ گیا ہے
لیکن تہاڈا صحیح نصیب جنہ راواں تو چلتی آئی ہو سونیا میں انہاں راواں تے تھاواں دی خاک نو اپنی اکھاں دا سرما بنا لواں اے جملہ مکمل کرن لگا وا سرکار کائنات نو ابو بکر میرے آقا آرڈر کر دے میں آ جاندا حضور نے فرمایا میں سنا بھیجدا تسی آ جاندے قیامت تک لوکاں نے رولا بھلا کی پانا سی لوکاں رولا پانا سی ابو بکر آن کے محمد نو تکے نال لے گئے میں آن کے تیرے دروازے تے دسنا چاہنا ابو بکر نہیں لے گیا کملی والا آن کے ابو بکر نو لے گیا سمجھ آئیے کہ نہیں آئی کملی والا ابو بکر نو لے کے چلا گیا لو جی گلاں لمبیاں ہو جاندیاں میں وچ چند پوائنٹ عرض کر کے مائک چھوڑا گا ابو بکر ہجرت دا آرڈر چلی یہ نہیں آکھیا یا رسول اللہ ماں پیو بڑھڑے نے گھر بچیاں نے انہاں دا میں کی کرا نا ابو بکر انج لگدا جویں پہلو تیاری کر کے سن عرض کیتی آقا جدوں دا تساں فرمایا سی نا کہ ایک رات ایسی آئے گی ابو بکر میں چل کے تیرے دروازے تے آواں گا اس رات تیرے یار کبھی سچ سونا بھی نہیں ویکھیا ساری ساری رات تیرا میں انتظار کردا رہا یارے دار سرکار کائنات دے سامنے بیٹھ گئے اور سامنے بیٹھ کے سرکار دا دیدار کرن لگ پے کہتے آقا گیا مرشد مکہ بڑھایا سیوری میں توا فریتا اج دل ملنے تے آیا ابو بکر سرکار دا جمال ویکھ دے پیا آقا کریم دا دیدار کر دے پیا ابو بکر رات ختم ہون والی ہے سا ہجرت دا صبر کرنا سرکار کائنات یار کردا سونیا اے مکان دی پچھلی دیوار تو رستہ بنایا اتھوں سے ہن سفر کرنے نکلنے آقا سواری بھی ہے تے نکلنے اللہ جی نبی پاک لے کے رات نو ابو بکر نو نکل پئے آمین اچھی آکھنا اللہ سب نو او غار ثور دی پہاڑی ویکھنا نصیب فرمائے میں 4 مرتبہ او جگہ دیکھ دی دعا کرو اللہ 5ویں مرتبہ بھی موقع عطا کر دے جیڑا آمین اچھی آکھے نا اج رات نو مدینے والا دا دیدار ہو جائے چشتی صاحب میں اس غار تے تقریباً 2 گھنٹے چڑھے فجر دی نماز پڑھی پانی دیا بوتلہ نہ لے لیا اسی ساہ لے کے چڑھے تے نالے ساہ لے کے چڑھ دے جائیے چڑھ کر دیا تے نالی کے دوجے نو آکھیے وہ بھی کیسا منظر ہوئے گا جنہوں یار نو موڑیاں تے چک کے لے کے جا رہا آمینہ دے لال کندیاں تے اٹھا کے لے کے جا رہا ہوئے گا اس سال قصہ تے میرا 8 جمعہ دے اندر موجود ہے انٹرنیٹ نو کھول کے دیکھو تانوں واقعات حقائق مل جان گے ایک جنوں سرکار کائنات نو لے کے یار ٹریا رات دا ٹائم عرب دانا کا کے نکیلے پتھر تے جنوں نکیلے پتھر لگے نا سرکار دے نازک قدم تھکتے نہیں گئے بھئی نکیلے پتھر لگے سرکار دے نازک اور ایک گل یاد رکھ لو ساڈے پیر وچ خم ساڈے پیر وچ خم اڈی اگلا پا درمیان والا حصہ نا خم تھوڑا جا اونچا ہے زمین تے نہیں لگدا ساڈے نبی پاک دا قدم ایسا نہیں ساڈے نبی پاک دا قدم پر گوشت سارا قدم ہی زمین تے لگ جاتا مطلب کی ہے یہ پیر یار دا آئے تے اڈی بھی آکھے میں بھی خوش نصیب پاپ والی جگہ آکھے میں بھی خوش نصیب تے درمیان والا حصہ کہ یار دا پیر تے آیا میں محروم رہ گئیاں اللہ فرماندا ساڈا یار محرومی بنڈن واسطے نہیں آیا خوشیاں بنڈن واسطے آیا ساڈے آقا دے قدم مبارک وچ خم نہیں پر گوشت مبارک آپ دا پیر مبارک قدم مبارک آپ دا پر گوشت دی سرکار دے قدمین عرب دے علاقے جدوں لگے نکیلے پتھر سرکار کائنات دے قدماں وچ آئے تے اللہ پاک نے انہاں تذکرہ کیتا قدماں مبارکاں دا اللہ فرماندا لا اقسم بہذا
بهذا البلد وأنت حل بهذا البلد سونیا مینوں نہ راواں دے تھاواں دی قسم جنہ راواں دے تیرے قدماں نوں چوم لیا ہے سرکار کائنات دا کلمہ پڑھنے والی جملہ میں اس طرح آپ حضرات تک پہنچانا چاہنا وا سرکار دے قدم جتھے لگدے جان اللہ قسماں اٹھاندا ہے یہ پتھر لگے نا قدماں وچ خون سمیا تے غلام عرض کردا آقا سواری تے نہیں بیٹھ جاندے فرمایا ابو بکر ساڈے کول ڈاچی کو نہیں کھچر کو نہیں گھوڑا کو نہیں تے سواری کیڑی عرض کیتی آقا سواری نہیں تے نہ ہوے تیرے غلام ابو بکر دے کندھے تے ہے نہیں آقا تیرے غلام دے کندھے تے ہے نہیں کس واسطے نبی پاک مسکرا اے میرے ول تکڑا ابو بکر بیٹھ گیا نبی کریم نے ایک قدم ادھر رکھیا ہن ہوش نظر بیٹھیا ایک قدم ادھر رکھیا قدم رکھ لینا کہ سرکار نے گورے گورے جد اللہ والے ہاتھ ابو بکر دے سر کے رکھ دیا کوئی ملنگ یہ نہ کہ ابو بکر بے ساتھ سمجھ آئیے کہ نہیں آئیے کوئی ملنگ یہ نہ کہ ابو بکر بے ساتھ ہے یہ کسی چودھری دا ہاتھ ہوگے نا سر تے کانٹ تے ہاتھ ہوگے تو کہتا ہے تینوں پتہ نہیں میرے پیچھے ایم این اے ایم پی اے وزیر اعظم وزیر اعلی ہے صدر صاحب نے ہن تے ویسے نا دی رہ گئے سارے سمجھ لگی ساڈے کان تے فلانے چودھری دا ہاتھ ہے چودھری دا ہاتھ ہوگے بندہ ناز کردا ہے جدے سر تے ہاتھ ہی آمنہ دے لال دا ہوے گا یار دے سر تے میرے آقا دا ہاتھ اے میرے وال تکڑا سرکار نے اج ہاتھ رکھ لے چشتی صاحب ابو بکر عرض کر دے آقا بیٹھ گئے ایک وقت تو اسی جو سرکار نے فرمایا میرا علی کتھے لبیک یا رسول اللہ فرما علی میرے کندھیاں تے سرکار فرما علی کندھیاں تے میں ضرور آ جاواں پر تو بوجھ نبوت نہیں اٹھا سکتا بوجھ نبوت تو میرے کندھیاں تے حیدر کرار اپنے کندھیاں تے کھڑا کیتا اور علی المرتضیٰ نے بت توڑنے شروع کر دیتے اور بندے ٹھنڈے ہوندے جا رہے ہیں میرے دل وچ نقطے آ رہے ہیں حیدر کرار نے بت توڑنے شروع کر دیتے میرا پیر علی بت توڑ رہے ہیں تے نالے پڑھدے جا رہے کل جا الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا حیدر کرار بت توڑ دے جان دے چھال مار کے زمین سے آ گئے کدی علی المرتضیٰ ادھر جان کدی ادھر جان سرکار نے فرمایا پیارے علی مسکراندا کدی ادھر جا رہی ہے کدی ادھر جا رہی ہے تیرے انداز بدل گئے تیرے تیور بدل گئے حیدر کرار بولے کہنے لگے آقا جانی میرے انداز کیوں نہ بدلن نبی نے کندھیاں تے چڑھیا سا ایڈا بلند ہو گیا ایڈا بلند ہو گیا اگر کہنے عرش تے پائے نو ہاتھ پا دے عرش تے پائے نو بھی ہاتھ پا لیندا جے علی نبی دے کندھیاں تے آئے علی دی بلندی دا اے عالم ہے میرا الہی محمد دی بلندی دا کی عالم ہوے گا سرکار دی بلندی دا کی عالم ہوے گا اچھا ہن ایک حدیث پاک ہے نبی کریم نے بت توڑے نیویں نیویں بت توڑے اتے آلے بت جڑے سن او رہ گئے تے سرکار نے فرمایا علی میرے کندھیاں تے آ ہن ملنگ پلا کی مولوی پلا کی آندا او جے نبی پاک دا ہاتھ نہیں نہ پہنچیا تے پھر تا علی نوں موڈیاں تے کھڑا کیتا ایک حدیث پاک کے سرکار زمین تے کھلوتے ہاتھ اٹھایا ہاتھ جنت میں چلا گیا اولی نہیں آکھنا اونچی کہنا سبحان اللہ میں لاہور تک سفر کرنا ہے تو جس تکلیف نہ کرنا مینوں پتہ لیکن مولا دا حق ادا کر دیو آکھو سبحان اللہ اچھا کہ سرکار زمین تے ہاتھ کھڑا اٹھان تے جنت وچ چلا تے جنت دے میوے توڑ کے سرکار دے ہن جنہاں نوں جنت دے میوے ملے نا انہاں پلاگی آکھیا انہاں کیا من بکلھا وکسائھا وفومھا وعدسھا وبصلھا سانوں تے کوئی ہے جڑی نا ساگ تے مسراں دی دال اے سانوں دے دیو چین کا بن کے اسی ٹرے پھر گئے کئیاں نوں جنت دے میوے ہضم نہیں ہوندے یہ پہلا شفا ہے من بکلھا وکسائھا وفومھا وعدسھا وبصلھا یہ جنت دے میوہ جاتیاں گلاں نے انہاں کیا جی سانوں تے اے چیزاں نہیں چاہیدیاں چنگیاں چیزاں اوے چنگیاں تائیں
दिया जोर ठकाने तीर बचे कद कुतिया ताई ते कह गए लोग सयाने ते बेशर्मी दे कोई हलवे नालो ते साग सरों दा चंगा बेअदबी मुलवाने नालो संग जुड़े दा चंगा सरकारे कायनात दा हथ तुसी मुनसिफ तुसी बन जाओ नबी दा हथ पहुंचिया जन्नत विच चला ते जेड़े कहंदे हो जी अली पाक नूं कंधियां ते खड़ा करके बुत तुड़वाए या मौली साहब ये गल करो अली पाक मोढियां ते क्यों चुकिया हथ नहीं सी पहुंचदा ते जे हथ पहुंचदा सी ते अली पाक नूं कंधियां ते क्यों खड़ा कीता मैं जुमला मुकम्मल अर्ज करांगा मुहताज नहीं सन नबी जिदा जन्नत विच हथ जांदा सी बुत्तां तक भी जा सकदा सी पर अली नूं बुला के फरमाया अली आ मेरे कंधियां ते आ जा ताकि पता लग जाए अल्लाह मुहम्मद दे कंधे बनाए नहीं या अली वास्ते बनाए नहीं या अली दी औलाद वास्ते बनाए ने अली वास्ते नहीं या अली दी औलाद इन्ना कंधियां ते या अली आएगा या अली दी औलाद आएगी अल्हम्दुलिल्लाह सा हैदर करार नो सरकारे कायनात दे कंधियां ते वेखिया ते किबला चिश्ती साहब आखिया अहले नजर की आके कहा तारा अली अली अहले नजर की आके कहा तारा अली अली अहले वफा के दिल का सहारा उच्ची ना अली अली कर लीजिए जरा थोड़ा जा जोर ला के देखो मैनू 35 साल हो गए तकरीरा कर दिया बंदा जिक्र कर दिया मरदा कोई नहीं मैं ते हुण भी इंशाअल्लाह वधेगी घटी दी वधी नु सत्ते खैर आले आखो ना अहले नजर की आके का तारा क्या बात है अहले वफा के दिल का सहारा एक कैफ एक सुरूर सा रहता है दिल में जब से हुआ है गिर्द हमारा अली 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 ईमान ना दसो जिस नबी दा हाथ जन्नत विच जाए ए मेरा हाथ कपड़े तक नहीं गया ते साडी निगाह धुंध ना होवे मतला साफ होवे ते आसमान दे तारे भी वेख ली आसमान दा चंद भी वेख ली इहदा मतलब है हाथ उत्थे नहीं जांदा जिथे निगाह जांदी है निगाह अगे हाथ पीछे जिस मुहम्मद दा हाथ जन्नत विच जा रहा खुदा जांदा मुहम्मद दी निगाह किथे तक जांदी होनी लेटे मदीने च ने ते बेंदे सन अच्छा हजरत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठ के मोड़े कदी अली नजर आया कंधियां ते कदी कंधियां ते उठाण वाला मुहम्मद अबू बकर दे कंधियां ते नजर आया अबू बकर दे सीने ते आगे ना पैर नबी पाक ते पैर को नहीं जिन्हां कसमां उठाइयां रब दा अल्लाह पाक ने कसमां उठाइयां अल्लाह पाक ने फरमाया सोनिया उन्हां नामां ते थावां दी कसम और ए उलमा बैठे ने जिथे बैठे हो जगह पाक हजरत दी मस्जिद को मैं ला के आया ओ जगह भी पाक सजदा करने वाली जगह ए जिथे खलो के सीधा प्रोग्राम पे कर दिया बैठ के सारी जगह पाके ए किस कदर पाके
अलम तजिदु माअन फतयम्ममू, अगर तुहानू पानी ना मिले तयम्मुम कर लो। पानी ना मिले तयम्मुम कर लो। इस जमीन किस कदर पाक है? मैं एक मौलवी साहब ने पूछा, मैं क्या मौलवी साहब ये जमीन पाक है? उन्होंने कहा बिल्कुल पाक है। मैं क्या कितनी पाक है? कि पानी ना मिले तयम्मुम कर लो, ये पाक तुहानू कर देगी। मैं क्या जमीन पाक की भी ओके अल्लाह ही जाने। मैं कि तू खुदा का बंदा भी तो जाने ना। कहने लगा तू बता। मैं कि साड़ियां वेला आशिका वालियां ने। कहने लगा तू बता, मैं मान जाऊंगा। मैं कि साडा ये अकीदा हदीस वाला है। हुजूर फरमांदे जो इलत लियल अर्द मस्जिदम बतहूरा, जदों यार दा कदम जमीन ते लगा, यार दे कदम दी बरकत दे नाल अल्लाह सारी जमीन नूं पाक फरमा छड़िया। अच्छा हुण स्टेज वाले हो एक बारी हाजिर रहना। जमीन ते पैर लगे नबी दा जमीन पाक, जमीन ते पैर लगे जमीन पाक। अगर अर्श ते लगे ते अर्श वो अल्लाह बन जाए, नबी पाक दे जिस्म दे नाल आला बन जाए। खाना काबा दे नाल मेरा नबी आला है, अर्श दे नाल भी मेरा नबी आला है। करीम आका दा कलमा पढ़ने वाले हो, अर्श भी मखलूक है, खाना काबा भी मखलूक है। मेरा कबीर वाला तमाम मखलूकात विचों अफजल मखलूक बन के आया है, जेड़ा सब नु पैर लगा के आला करे ते जमीन नु पाक करे। जदों आमिना दी गोदी विच पैर आया होवेगा, आमिना ने भी पाक कीता होवेगा। जदों ताई हलीमा नु ताई हलीमा ने चाया होवेगा, हलीमा ने पाक कीता होवेगा। लो जी मांगा मंडी वालो, जेड़ा नबी जमीन ते पैर लाए जमीन नु पाक कर दे, ओही पैर जदों यारे गार दे सीने ते आए होणगे, यार नु किन्ना पाक कीता होवेगा। यार नु किन्ना पाक कीता। एक अख नाल ना वेख, तू अखां नाल वेख। आ साडीआं गल्लां भी सुण, असीं की सुणा यार नु किन्ना पाक कीता होवेगा। चारे यार नबी दे आशिकी नहीं कोई चारा अवर का, ना इस धरती कोई पैदा कीता, इन्ना जाम निशारा अवर का। सोने उठा के लेके कभी इधर ला पैर कुटे, कभी इधर ला पैर। नबी पाक ने फरमाया अबू बकर की क्या करना है? अर्ज की थी आका मिराज कर रहे हैं। बोलो की कर रहे हैं? मिराज कर रहे हैं। वक्त ज्यादा हो गया, मिराज कर रहे हैं। नबी पाक ने फरमाया मिराज क्या सी? सोनिया तेरी मिराज लौह कलम तक, आशिका दी मिराज तेरे कदम तक। चिश्ती साहब मैं फैसलाबाद तो ना 17 साल जुमा पढ़ाया, हूँ मैं लाहौर पढ़ाऊँ। मैं जुमा पढ़ाने वास्ते जा रहा था, सर रावी के पुल ते वेखिया ना, रावी के पुल ते एक ना सवारी ते ने कपड़ा पाया ते बंदा सवारी के अगे लगामा पकड़ के दौड़ा जा। मैं थोड़ा जिहा शीशा थले कीता, थोड़ा जिहा शीशा थले करके मैं आख्या उस सवारियों के उत्ते बहन का हुक्म है, तू नाल दौड़ा जान दिया, उत्ते बह जा। उन्हें कहा चुप कर मौली, तेन पता नहीं ये सवारी आम नहीं है। मैं क्यों उत्ते कपड़े पाए ने, गुलाब पाए ने, ये खुदा खैर करी किदी सवारी है? कहने लगे तेन पता नहीं दाढ़ी रखी है, वेखण तो मौलवी लगना, तेन पता नहीं ये करबला वाले हुसैन इब्ने अली की सवारी है। मैं भी चुप करके मैं आख्या तेरे अकीदे के मुताबिक अगर करबला वाले हुसैन की सवारी है, मैं तौहीन नहीं करता, मैं कोई गल नहीं की, मैं तौहीन नहीं करता, पर इन्ना दस करबला वाला हुसैन नबी दा की लगदा है? उन्हें आख्या कि नबी दा नवासा फातिमा दा बेटा। मैं क्या जे नवासे दी सवारी दा इन्ना हिया करना है, अगे अगे दौड़ना है, लगामा फड़ के उत्ते भी नहीं बैठना। जे नवासे दी सवारी दा इन्ना हिया करना है, ते नाने दी सवारी दा की ख्याल है? नाने दी सवारी दा की ख्याल है?
بڑا منہ ٹھنڈا جا کر کے کہنے لگا وہ کون ہے؟ میں کہتا پڑھا سیرت پڑھ حدیثاں تینوں پتہ لگے یہ کربلا والے دی سواری یہ ہے نا تیری عقیدے دے مطابق میں کچھ نہیں آکھیا توہین نہیں کی تھی یہ نواسے دی سواری دا حیا کرنا ہے اس سواری دا بھی حیا کر دیتے حسین دا نانا بہ کے سواری کروا رہا اگے جی او کون ہے میں کہ ہجرت والی رات یار موڈیاں تے چا کے لے کے جاندا رہیا اے میرے وال ویکھ معتبر حوالہ جا دے نال حوالے ہونا دے گھراں دے اسٹیج ساڈا سرکار کائنات باہر نکلے یارے غاربی نال نے سامنے میدان نظر آیا میدان وچ حضرت حسنزادہ حسنین کریمین کھیڈ دے سن پے مولا حسن دوڑے دوڑے سرکار والے آئے اگے ابو بکر تے مولا علی بھی نال تے سرکار ابو بکر نے فرمایا علی اے جڑا حسن پتر ہے نا ایدا چہرہ محاورہ نقشہ تیرے تے کٹ جا رہا ہے نبیاں دے سلطان دے چہرے تے محاورہ زیادہ جا رہا ہے لو جی موڈیاں تے چاہے کندھے ابو بکر دے مولا حسن کندھے ابو بکر تیرے کندھے تے بھی صدقے جاواں انہاں کندھے تے یا حسن نظر آیا یا آمنہ دا لال نظر آیا تے نبی دے کندھے تے یا علی نظر آیا یا مولا حسن نظر آیا یا مولا حسین نظر آیا حضرت جی سبق تھوڑا جا دقیق ہے اے میرے وال ویکھنا نبی دا کندھا سوار کون ہوئے مولا اونچی بولو مولا مولا علی پھر سوار ہوئے مولا حسن پھر سوار ہوئے مولا حسین انہاں کندھے تے مینوں گلدستہ بنا دینا کدی علی نظر آیا کدی حسن نظر آیا کدی حسین نظر آیا نبی دا کندھا انہاں دے کندھے تے شہزادے نظر آئے یا علی نظر آئے ہجرت والی رات نبوت صدیق دے کندھے تے نظر آئی ثابت ہویا کندھے تے ابو بکر دے کندھے تے نبوت دے کندھے تے ولایت علی دی ولایت نبی دے کندھے تے او حاضر بولنا میں کی کہنے لگا ابو بکر نبی پاک نو اٹھایا تے نبوت دا بوجھ ابو بکر دے کندھے تے جدوں نبوت دا پہاڑ چایا نا تے نبوت ہوے ولایت دا پہاڑ نبوت دے کندھے تے حسن دی سخاوت نبی پاک دے کندھے تے حسین دی شہادت نبی پاک دے کندھے تے اے دا مطلب ہے ولایت نبی دے کندھے تے سخاوت حسن دی نبی دے کندھے تے حسین دی شہادت نبی دے کندھے تے کملی والا ابو بکر دے کندھے تے سوار ہو گیا ابو بکر تکبیر اللہ اکبر رسالت تحقیق یا علی لو جی میری تقریر فون بار بار دستے پہنے کہ بھی پروگرام دا ٹائم جڑا ہے نا زیادہ لمبا ہو گیا ہے تو بس ایک گل مکمل اس طرح کرا نبی پاک یہ اگر تسی میں نے پھر جلسے تک آکھو گے نا تو میں 2-2 گھنٹے اتھی لگا رہا ہوں آندھی تکے نال دفن ہو تکے نال دفن نہیں ہوئے پہنچی وہاں پہ خاک جہاں کا خمیر تھا پہنچی وہاں پہ خاک جہاں کا میرے کو سودا بڑا جیتے پٹارا ہون کھلن لگا سی لیکن چلو پھر سے کو چھوٹے سارا پنڈ نے پہنچی وہاں پہ خاک جہاں کا خمیر تھا تکے نال دفن نہیں ناج البلاغہ میری لائبریری میں موجود ہے ایک کٹ کے وقا دیو میرے پیر مولا علی نے جدوں عمر حضرت عثمان کو بعد خلافت تے بیٹھے نے آپ نے ایک بار یہ آکھیا بھی ساڈا حق کھا گئے سانو بڑا تنگ کیتا نہیں میرے پیر مولا علی نے آکھیا نہیں آکھیا اے اعتراض نہ کرو حضرت مولا علی کہہ دندے انہاں نوں کڈو مزار وچوں ساڈا حق سی تے دفن ہون دا نانا پہنچی وہاں پہ خاک جہاں کا خمیر تھا بندہ پیدا کدھرے ہوندا ہے تے قبر کتے بن گئی قبر اودی کدے بنی ہمیشہ مٹی اونوں کھین دیے تے میں مدینہ منورہ گیا اے بزرگ بیٹھے نے پوچھو میں اپنی آنکھاں دے نال حدیث پڑھ کے ما بین بیتی منبر روضتی روضۃ من ریاض الجنہ اے جڑا جگہ نا میرے روزے میں گھر تو لے کے میرے منبر تک سارا حصہ جنت دا باغ بولو سارا حصہ جنت دا یہ حدیث پاک دستی ہے نبی پاک دا حجرہ جنت دا ریاض الجنت میں کھلو کے نمازہ پڑھ کے ان بریک جا نکتہ تے سلام پڑھ گئے سرکار دا حجرہ جنت دا بنا تے اے ابو بکر دی قبر تو بعد نہیں آکھیا
ابو بکر نے اپنے وصال تو بھی پہلے فرمایا ہے ماں بین بیتی منبری روضہ تم من ریاض الجنہ، میرا روضہ جنت دا باغ، میرا روضہ جنت دا باغ، ثابت ہویا بندہ پیدا کدھر ہوئے قبر اوتھے بانڈی جتھے دا خمیر لگا ہوئے۔ یہ مطلب ہے مزار مصطفیٰ وچوں عمر دا خمیر لیا، مزار مصطفیٰ وچوں ابو بکر دا خمیر لیا، ہن تسی پتہ نہیں کتھے بیٹھی ہو، اب مزار مصطفیٰ وچوں ابو بکر دا خمیر ہے، مزار مصطفیٰ وچوں عمر پاک دا خمیر ہے۔ ایمان دا دس بول کے گل ختم کریے، جنہ یاراں دا خمیر رب نے جنت وچوں لیا ہے، انہاں دا ضمیر رب نے کیسا بنایا ہوگا، جدا خمیر ایسا ہے وہ دا ضمیر کیسا ہوئے گا۔ زندگیاں ختم ہوئی، قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ اللہ تعالیٰ میری اور تواڈی سب کی حاضری قبول فرمائے، قبول فرما کے میرے واسطے تواڈے واسطے بالخصوص میزبانہ واسطے